جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی ویکھدے پئے یونائیٹڈ پاکستان ٹی وی تے یونائیٹڈ پاکستان ٹی وی دی ٹیم اج فیر جناب تہاڈے نال حاضر۔ کی حال چال ہے جی ساریاں دوستاں دا؟ امید کردا ہاں جی خیر عافیت نال ہووو گے تے دعا کردا ہاں کہ اسے طرح ہی اللہ تعالیٰ تہانوں خیر عافیت نال رکھے تے خوش باش رکھے تے ہمیشہ خوش خرم رکھے۔ تے اج اسی جناب اک ویڈیو ہور لے کے حاضر ہوئے ہاں۔ تے سب توں پہلاں جناب میں ریکویسٹ کراں گا ہمیشہ دی طرح کہ یونائیٹڈ پاکستان ٹی وی میرے چینل نوں اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے سب توں پہلاں سبسکرائب کر لو، نال ہی بیل آئیکن دا بٹن ملے گا تہانوں، اوہ وی پریس کر لو۔ مقصد ایہہ وے کہ ہر نویں توں نویں تے لیٹسٹ ویڈیو سب توں پہلاں تہاڈے کول پہنچدی رہوے جی۔ تے آؤ جی، اسی ویڈیو شروع کردے ہاں جناب۔ اج اسی اک خوبصورت جیہی گاں لے کے آئے ہاں جناب، تے ویڈیو نوں لائک we کرنا ہے تے شیئر وی کرنا ہے جناب۔ ٹھیک ہے، کداں دی لگی کمنٹ کر کے ضرور دسنا تسی سانوں۔ تے اج جناب جیہڑی تہانوں گاں وکھا رہے ہاں، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری گاں ہے، پرنٹڈ گاں ماشاءاللہ۔ تے ایہہ جناب فرسٹ ٹائمر ہے، یعنی کہ پہلا سوا سوئے گی، ٹھیک ہے جی، پہلن اے۔ تے ایہہ جناب منہ چوں ہن چوگی ہوئی ہے، یعنی کہ چار دند ہوئی ہے، ٹھیک ہے جی۔ ایہہ تسی دیکھ سکدے ہو، پہلن اے ویڑ اے تے منہ چوں ہن جیہڑی ہے نا چوگی ہوئی ہے، اپنا چار دند ہوئی ہے جی، ٹھیک ہے۔ تے دیکھ سکدے ہو ماشاءاللہ سوہنا حوانہ سوں، 4 توں 5 دن لوے گی سون وچ۔ ایہہ جناب 4 توں 5 دن لوے گی سون وچ۔ تے باقی تسی دیکھ سکدے ہو ماشاءاللہ انتہائی خوبصورت اور شاندار گاں ہے۔ جرسی تے فریزن دا کراس ہے جناب۔ ایہہ جیہڑی اج تہانوں گاں وکھا رہے ہاں، ایہہ جرسی تے فریزن دا کراس ہے، ٹھیک ہے۔ تے حوانہ وی دیکھ سکدے ہو ماشاءاللہ تسی، سوہنا حوانہ ہے تے پہلن ہے گی جناب، ٹھیک ہے۔ تے باقی تسی ویکھ رہے ہو ماشاءاللہ پرنٹڈ گاں، خوبصورت گاں ماشاءاللہ۔ تے ایہہ جناب تسی دیکھ رہے ہو ماشاءاللہ بڑی سوہنی گاں ہے، ٹھیک ہے جی۔ تے پہلن گاں ہے، منہ چوں جناب ایہہ ہن چوگی ہوئی ہے تے جرسی تے فریزن دا کراس ہے، ٹھیک۔ باقی جناب مزید معلومات واسطے سکرین تے ساڈے نمبر وی دتے گئے نیں جناب، تے ساڈے سوشل لنک اکاؤنٹس وی نمبر موجود نیں، تے مزید تہانوں ڈسکرپشن چ وی ساڈے سوشل لنک اکاؤنٹس اور نمبر وی مل جان گے۔ تسی ساڈے نال جناب رابطہ وی کر سکدے ہو مزید ڈیٹیل واسطے، مزید انفارمیشن واسطے۔ باقی جیہڑی انفارمیشن سی میں تہانوں دتی ہے کہ پہلن اے تے جناب چنگا حوانہ سوں، سوہنا سوں، قد کاٹھ وی چنگا سوں، دیکھ سکدے ہو ماشاءاللہ، تے خوبصورت وی ہے ماشاءاللہ۔ پہلن اے جناب تے جرسی تے فریزن دا کراس ہے۔ تے منہ چوں جناب ہن چوگی ہوئی ہے، چار دند ہے اجے، ٹھیک ہے۔ تے پہلن ویڑ ماشاءاللہ جیہڑی اج تہاڈے واسطے لے کے آئے ہاں جناب۔ تے باقی جناب، رہی گل ڈیمانڈ دی، ڈیمانڈ ہے جناب ایہدی 3,30,000 روپے مالک کر رہے نیں۔ تے مزید ڈیٹیل انفارمیشن واسطے تسی دتے گئے نمبراں تے ساڈے نال رابطہ ضرور کر سکدے ہو۔ جے اگر گاں پسند آندی ہے تے تسی جناب رابطہ کرو، تے جو وی صورتحال ہوئے جناب، اوہ تہانوں مطلب کہ پتہ لگ جائے گا فون تے ہی۔ تے مزید جناب تہانوں ویڈیو کداں دی لگی کمنٹ کر کے ضرور دسیا کرو، اپنی رائے دا اظہار ضرور ساڈے نال کیتا کرو، تاکہ نیکسٹ ٹائم اسی اچھی توں اچھی ویڈیو لے کے آئیے، تاکہ تہاڈی ڈیمانڈ دے مطابق ہی اسی ویڈیو لے کے حاضر ہوئیے۔ ٹھیک ہے جی۔ تے جناب اج دی ویڈیو کداں دی لگی تہانوں، ایہہ تھلے تسی پیارا جیہا کمنٹ کر کے اپنی رائے دا اظہار ساڈے نال ضرور کر سکدے ہو۔ تے اگلی ویڈیو دے نال دیو یونائیٹڈ پاکستان ٹی وی دی ٹیم نوں اجازت، ملدے ہاں نیکسٹ ویڈیو دے نال۔ اللہ حافظ۔